علیہ وسلم دی اگلی حدیث ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ جتھے نماز دا وقت ہو جائے نماز اوتھے ادا کیتی جائے، اے نہیں کہ لاہور دے اندر زور دا وقت ہویا ہے تو کہ اجرا میں آگے جا کے پڑھ لواں گا، نہ میرے پیغمبر نے فرمایا جو الات قرۃ عینی فی الصلاۃ، میرے نبی فرماندے نے نماز میریاں اکھاں دی ٹھنڈک ہے تے اللہ پاک نے میریاں اکھاں دی ٹھنڈک نماز بنا دیتی ہے۔ جڑا بندہ نماز وقت تے پڑھدا ہے وقت تے پڑھن والے نو بھی اللہ جنت دا ڈائریکٹ داخلہ دے گا۔ وقت تے ساڈیاں مولویاں دیاں تے عوام دیاں بے ٹائمیاں نمازاں اللہ جاندا بڑی وڈی کمی ہے ساڈے اندر، ان دے اندر علماء بھی نے سامعین بھی نے، اسی سارے دعا کرو اللہ غلطی دور کر دے۔ آج پورے جمعے دا عنوان میں اے ہوئی بیان کیتا ہے جنت دے اندر لے جان والے اعمال، نماز وقت تے پڑھیے وقت تے، ہاں اے تے ہو سکتا ہے بندہ کے سفر تے جا رہا ہے تے میرے محبوب پیغمبر نے فرمایا زور دے نال بندہ عصر پڑھ سکتا ہے تے مغرب دے نال بندہ عشاء پڑھ سکتا ہے، زور دے نال عصر کٹھی کیتی جا سکتی ہے، یہ سنت تو ثابت ہے، ایویں جان کے نہیں، بولو جان کے مغرب دے نال عشاء بھی کٹھی کیتی جا سکتی، لیکن جان کے ایک بندہ کہندا مولوی جی میں تھکیا ہونا تے کی خیال ہے میں مغرب دے نال عشاء پڑھ لاں کراں، میں نا بھئی نا، پیغمبر دی حدیث تے عمل کرنا ہے، پیغمبر دی اگر اللہ دے رسول نے اجازت نہیں دیتی تے اسی کون ہوندے اجازت دین والے؟ بندہ بارش دی حالت دے اندر مغرب تے عشاء کٹھی کر سکتا ہے، بارش دی حالت اندر، یہ بھی میرے نبی دی سنت ہے، اور پیغمبر فرماندے نے جتھے نماز دا وقت ہو جائے نماز نو اوتھے ادا کیتا جائے، اور میرے پیغمبر دی اگلی حدیث فرمایا لولا ان اشق علی امتی لامرتہن ان یؤخروا العشاء الی ثلث اللیل او نصفہ، میرے پیغمبر فرماندے نے میں پسند کرنا وا اگر مینوں امت مشقت دا ڈر نہ ہوئے تے میں عشاء لیٹ پڑھن دا حکم دے دیا، عشاء دی نماز لیٹ پڑھن دا حکم دے آرڈر کراں، تاخیر دے نال ادھی رات تو بعد پڑھن دا میں حکم دے دیا، لیکن مینوں خیال ہے اپنی امت دا، میری امت تے مشقت گزرے گی، میرے نبی فرماندے نے تے یاد رکھو جڑا بندہ منافق ہوندا ہے عشاء نہیں پڑھے گا فجر نہیں پڑھے گا، اسکا فرماندے نے میرے صحابہ میں تانوں دساں کہ منافق بندہ کون ہوندا ہے؟ منافق اسکل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء، میرے نبی فرماندے نے منافق بندہ عشاء وچ نظر نہیں آئے گا فجر وچ نظر نہیں آئے گا، منافق بندیاں تے دو نمازاں بھاری گزردیاں نے تے میرے نبی فرماندے نے اگر انہاں نوں پتہ چل جائے تے گوڈیاں دے بل ریڑ کے آن لیکن فجر نہ چھوڑن عشاء نہ چھوڑن، جنت دے اندر لے جان والا ایک ہور عمل میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لہما احب من الدنیا دنیا جمیعا، ماں جی عائشہ فرماندیاں نبی پاک نے فرمایا مینوں دنیا دے مال نالوں دنیا دیاں دولتاں نالوں دنیا دے لکھاں نالوں دنیا دے کروڑاں نالوں دنیا دے ارباں دے نالوں دنیا دے وچ آسمان تو زمین دے درمیان جو مال ہے جو نعمتاں تے جو خزانے نے مینوں او اینے عزیز نہیں جنیاں فجر دیاں دو سنتاں عزیز نے۔ بار بار حدیثاں سنیاں بار بار میں بیان کیتا لیکن عامل اسی نہیں بن رہا، دعا کرو اللہ کرے کہ اللہ سانو عامل قرآن بھی بنائے، اللہ عامل حدیث بھی بنا دے، آمین ثم آمین۔ لو آخری دو حدیثاں ایک منٹ دیاں سنو، میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے جڑیاں ناپسند چیزاں نے میرے پیغمبر نے فرمایا لوگو کھم جڑا بندہ دنیا دے اندر اللہ رسول دی گل نو چھوڑ دیندا اے اللہ دا بھی ناپسند ہے، اللہ دے رسول دا بھی ناپسند ہے، جڑا نماز تو پچے او اللہ رسول دا ناپسند بندہ ہے، جڑا بندہ ان اعمال تو دوڑ
جاتا ہے وہ اللہ رسول دی جنت تو دوڑ گیا ہے انہیں اپنے آپ نو جہنم دے قریب کیتا ہے اور جنت دے اندر جان واسطے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کثرت دے نال اللہ دا ذکر کریا کرو بندہ دنیا تے معاملات دے اندر بھی اللہ پاک دیاں نعمتاں دا حقدار بن جاندا ہے تے جنت دے اندر جان دا سبب بھی بن جاندا ہے میرے نبی فرمان جڑا بندہ پڑھدا ہے نا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی دا وظیفہ کردا ہے ہر نماز تو بعد فجر تو بعد بھی آیت الکرسی پڑھدا ہے زور تو بعد بھی عصر تو بعد بھی مغرب تو بعد بھی عشاء تو بعد بھی میرے نبی فرماندے نے اللہ پاک نو ہر نماز تو بعد آیت الکرسی پڑھنے والا بندہ اینا پسند لگدا ہے ادھروں موت آئے گی ادھروں اللہ جنت دا ڈائریکٹ داخلہ عطا کر دے گا تے آیت الکرسی دے بڑے فائدے نے تے اسی فائدے لیندے ہی کوئی نہیں آیت الکرسی دا ایک بھی فائدہ ہے جڑا بندہ شیطان نو بھجانا چاہندا ہے وہ آیت الکرسی دا ہتھیار ورت لوے جڑا بندہ جادو بھجانا چاہندا ہے آیت الکرسی دا ہتھیار ورتے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت بخاری اندر حضرت ابو ہریرہ نو بیت المال دا نا نبی پاک نے نا پابند بنایا بیت المال دا تو دھیان رکھنا ہے تے حضرت ابو ہریرہ رات نو جناب جاگ رہے نے ایک بندہ آیا انہیں راشن چوری کر لیا چوری کر کے تے جدو جان لگا نا جناب ابو ہریرہ پکڑ لیا تے کہندا رب دا واسطہ ہی میں ماڑا بندہ ہاں میں بڑا غریب ہاں تے میں بڑا ماڑا مینوں چھوڑ دے حضرت ابو ہریرہ بڑی رحم دل سن فرمایا میں انہوں چھوڑ دیتا تے صبح دا وقت ہویا ہے تے اللہ پاک نے وحی دے ذریعے میرے پیغمبر نے ساری کاروائی بیان کر دیتی ہے فرمایا اور میرے ساتھی راتی تیرا قیدی آیا سی تے تیرے قیدی نے تیرے نال کی سلوک کیتا ہے سونے پیغمبر جی انہیں اپنی غربت دا جناب رونا رویا ہے تے آکے انہیں چوری کیتی ہے تے میں انہوں مال دے دیتا ہے میں انہوں پکڑ بھی لیا لیکن آؤ دی غربت ویکھے تے میں انہوں چھوڑ دیتا ہے تے دوسرے دن میرے پیغمبر فرمان دینے خیال کری ابو ہریرہ دوجی وار پھر آئے گا وہ پھر آئے گا دوسری مرتبہ اور رات پہ گئی ہے تے پھر آ گیا ہے پھر وہ مال بیت المال دا راشن چوری کرن لگ گیا ہے تے میرے پیغمبر دا یار اٹھیا ہے تے پھر پکڑ لیا ہے تے کہندا اللہ دی قسم مینوں چھوڑ دے ہن میں نہیں آنگا اللہ دی قسم مینوں چھوڑ دے میں بڑا ماڑا تے کمزور ہاں مینوں چھوڑ دے مینوں راشن دی ضرورت ہے نبی دے یار نے پھر چھوڑ دیتا ہے سویرے میرے پیغمبر فرماندے نے تیرا قیدی آیا سی تے رات نو تیرے نال کی معاملہ کر گیا ہے اگے جناب انہیں اپنی غربت دا پھر رونا رویا ہے میرے پیغمبر فرماندے نے تیرے نال جھوٹ بول گیا ہے تیرے نال جھوٹ بول گیا میرے پیغمبر فرماندے نے خیال رکھی انہیں تیسری مرتبہ پھر آنا ہی وہ تیسری رات نو پھر آ گیا تے میرے پیغمبر نے صلاۃ والسلام نے متنبہ کیتا اپنے صحابی نو ابو ہریرہ رضی اللہ تعالی تے ابو ہریرہ پکڑ لیندے فرماندے نے آج تے تینوں میں نہیں چھوڑاں گا آج میں تینوں بالکل اللہ دے پیغمبر دے کول لے کے چلاں گا تے کہندا تے اللہ دی قسم میں بڑا ماڑا ہاں میں بڑا کمزور ہاں جدوں نے سمجھیا اے ابو ہریرہ چھوڑ نہیں رہا تے میں ہن کسے طریقے چگل وچوں نکل نہیں سکدا کہندا مینوں چھوڑ دے میں تینوں ایک عظیم وظیفہ دسن لگا واں مینوں چھوڑ دے میں تیرے کول نہیں آواں گا او چاندے کہ جناب جملے پڑھ لے تے میں تیرے کول کدی بھی نہیں آ سکدا تے ابو ہریرہ کہندے نے مینوں بھی علم دا شوق ہے مینوں شوق پڑ گیا ہاں دس تیرے تو نجات ہو جائے کہندا اے سورت آیت الکرسی روز پڑھ لیا کر تے اللہ تینوں شیطان تو نجات دے دے گا سویرے میرے پیغمبر نے سلام کو نبی دا ساتھی آپ فرماتے نے ہاں بھی تیرے رات قیدی نے تینوں کیا کھیا کہندا سونیا محبوبا انہیں ایک مینوں بڑا عظیم وظیفہ دسیا تے میں چھوڑ دیتا ہے انہوں میرے نبی فرماتے نے کی وظیفہ دسیا ہے اللہ دے پیغمبر جیو کہندا ہے کہ ایک وار سورہ آیت الکرسی پڑھ لیں گا
اللہ پاک تین شیطان تو نجات عطا کر دے گا، شیطان تیرے قریب بھی نہیں آئے گا۔ تو آیت الکرسی ایک بار پڑھ کے پھونک دیا کر۔ میرے پیغمبر مسکرا پہ آپ فرماندے نے ابو ہریرہ جاننا میں 3 دن تیرا مکالمہ کدے نال ہوندا رہیا ہے؟ جی اللہ دے نبی جی مینوں نہیں پتا۔ میرے پیغمبر فرماندے نے تو شیطان نال مقابلہ تے معاملہ شیطان نال مکالمہ کردا رہیا ہے، 3 دن تیرے کول شیطان انسانی شکل دے اندر آندا رہیا ہے تے 3 دن تو شیطان دے نال گفتگو کیتی ہے تے شیطان ہی تینوں دس کے گیا جڑا بندہ آیت الکرسی پڑھدا ہے شیطان او دے لاگے نہیں آئے گا۔ میرے پیغمبر فرماندے نے ہے شیطان سی گل چنگی دس گیا ہے شیطان سی گل اسی آنے نا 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 توبہ استغفار آتے بریلوی ہوندے نے دیوبندی نے سنی نے بھابی نے انہوں نے لاگے نہ آیا جے میرے پیغمبر دی حدیث تو کو پتہ لگا اللہ کے لو اشارہ ہی کافی ہے اسی ایک دوجہ تے ایڈے ایڈے لمے 20 فٹ دے فتوے لانے ہیں جے میری زندگی رہی اللہ نے میں نے زندہ رکھیا دیر تک انشاءاللہ میں تفرقے نو مقاماں گا انشاءاللہ آگی ہوں ہے یار میں تے اگے کیا حکے دی نڑی تے بابے بندے کٹھے نے تے مسیتے ساڑھے بندے کیوں نہیں کٹھے وہ تے حکے ویچ تے کسی نے کیا بھی حکا بریلوی نے پیتا تے میں وابیاں تے میں نو کچھ لنگے دے نو کیوں چونگا وہ تے سارے چونگی جاندے ہیں تے جدو دین دی گال آوے اسی کہنے ہیں وابیاں دیئے بریلویاں دیئے دیوبندیاں دیئے اور سانو دین تے بہتا کٹھے ہونا چاہیے کہ حکے تے ہونا چاہیے دین تے ہونا چاہیے نا تے دعا کرو اللہ تعالیٰ مینوں بھی صحت دوے دن رات دے سفران دی وجہ تو طبیعت کچھ ناساز ہے اور دعائے وے کہ اللہ جن عمال دا آج دے خطبہ جمعہ اندر میں ذکر کیتا ہے تقریباً 12-14 عمل میں تو اٹھے سامنے بیان کیتے نے دعا کرو اللہ یتیمہ نال بھی پیار کرنا نصیب فرمائے اللہ بیٹیاں دا بھی پیار نصیب فرمائے اللہ رضیت باللہ پڑھن دی توفیق دے اللہ ربی لا اشرک بہی شیعہ اللہ اے جملے بھی پڑھن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت اما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین